السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللہ آئی الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ادعو إلى سبيل ربك بالحكمة والموعظة الحسنة وجادلهم بالتي هي أحسن صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين۔ سچے سونے نبی نال پیار میری زندگی، سچے سونے نبی نال پیار میری زندگی، اس دے اشارے تو نثار میری زندگی، سچے سونے نبی نال پیار میری زندگی،
اس دے اشارے تو نثار میری زندگی رب رحمان دیوی ایو منظوری ہے رب رحمان دیوی ایو منظوری ہے آقا دے قدماں تے چلنا ضروری ہے آقا دے قدماں تے چلنا ضروری ہے بنے او دے راواں دی غبار میری زندگی بنے او دے راواں دی غبار میری زندگی اس دے اشارے تو نثار میری زندگی آیا او غریباں دے دکڑے مکان لئی آیا سونا غریباں دے دکڑے مکان لئی ساڈ جے نمانیاں نو سینے نال لان لئی آیا او غریباں دے دکڑے مکان لئی ساڈ جے نمانیاں نو سینے نال لان لئی سچے سونے نبی نال پیار میری زندگی سچ سونے نبی نال پیار میری زندگی اس دے اشارے تو نثار میری زندگی ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین دے واسطے ہے جو کل کائنات دا خالق بھی ہے مالک بھی ہے رازق بھی ہے جو کل کائنات دا امیر نواز بھی ہے غریب نواز بھی ہے اور ساری دنیا دا گنج بخش بھی لکھاں تے کروڑاں درود و سلام پیغمبر زمان والی کون و مکان امام الحرمین امام القبلتین سید الثقلین جناب جد حسن والحسین امام الانبیاء حبیب خدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی مقدس ہستی اوپر مختصر حمد و ثنا دے بعد حضرات محترم اللہ رب العالمین دا عظیم احسان ہے کہ اللہ نے سانو سب نو انسان بنایا اس دے بعد اللہ دا ایک بہت بڑا احسان ہے کہ اللہ نے سانو سارے نو مسلمان بنایا اپنے آخری نبی دا امتی بنایا حضرات اللہ نے نبی سانو وہ عطا فرمایا جس نبی جیسا آدم علیہ السلام تو لے کے ہون تک تے ہون تو بعد قیامت دی دیواراں تلک نہ کوئی آیا اور نہ کوئی آئے گا حضرات اللہ رب العالمین دے پاک پیغمبر علیہ السلام اس کائنات دے اندر مبعوث ہوئے کائنات دے اندر آقا تو پہلا بڑے بڑے شانہ والے مقام والے عظمتاں والے نبی تشریف لیا چکے اپنے اپنے وقت دے مطابق دنیا دے اپنی زندگی گزاری اور دنیا تو چلے گئے پھر ایک ٹائم ایسا آیا کہ اللہ رب العالمین نے اپنے پاک پیغمبر آخر الزمان نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو اس کائنات دے اندر مبعوث فرمایا ہر نبی دی اللہ نے ایک ڈیوٹی لگائی کوئی نبی اس کائنات اندر بغیر مقصد دے پیدا نہیں ہویا بلکہ اللہ نے ہر نبی دے اندر ایک مقصد رکھیا اور مقصد کیا ہے کہ آدم علیہ السلام تو لے کے ایک دین چلیا بات بڑی توجہ والی آدم علیہ السلام تو لے کے ایک دین چلیا
اس دین نو اگے پھیلاندے پھیلاندے اللہ دا پیغام لوگاں تک پہنچاندے نبی آندے رہے، نبی جاندے رہے۔ عیسیٰ علیہ السلام تک سارے نبی آئے اور اللہ دا پیغام اگے پہنچایا اور چلے گئے۔ پھر جدو واری آئی آخر الزمان پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی واری آئی تے اللہ دے پاک پیغمبر اس کائنات اندر تشریف لے آئے۔ اللہ دے نبی اس کائنات اندر آئے تے ایک اعلان فرمایا انا خاتم النبیین لا نبی بعدی، ہن میں آخری نبی ہاں تے میرے بعد نبی کوئی آنا، میرے بعد ہن نبی کوئی نہیں ہونا۔ تے جو نبی نہیں ہونا تے پھر اللہ رب العالمین نے انبیاء والا جڑا سلسلہ، انبیاء دی طریقہ کار والا جڑا سلسلہ اللہ نے بنایا سی، او طریقہ کار انبیاء دیاں ڈیوٹیاں جو اللہ نے لگائیاں سن، او ڈیوٹیاں تے قیامت تک چلن گیاں۔ تے اے ڈیوٹیاں اللہ رب العالمین نے نبیاں دیاں لگائیاں۔ نبی آئے، اللہ دا پیغام لوگاں نو سنایا، اللہ دا پیغام لوگاں تک پہنچایا اور اپنے اپنے وقت دے مطابق جاندے رہے۔ پھر آخری ٹائم آیا، اللہ دے پاک پیغمبر علیہ السلام آئے، آقا نے آگے لوگاں نو ایک پیغام سنایا۔ اللہ دے پاک پیغمبر نے پیغام سنایا ادعو الی سبیل ربک، اللہ دا پیغام آیا سونیا اس کائنات دے اندر اللہ دا دین لوگاں تک پہنچاؤ، اللہ دے رستے وال لوگاں نو بلاؤ، اللہ دا پیغام دین محمدی لوگاں نو سناؤ۔ تے سنان دا طریقہ کیا ہے؟ ادعو الی سبیل ربک بالحکمہ، حکمت دے نال، دانائی دے نال، محبت دے نال، شفقت دے نال، والموعظۃ الحسنہ وجادلہم باللتی ہی احسن۔ آقا نے لوگاں نو اللہ دا پیغام سنایا۔ اللہ فرماندے نے سونیا سختی نہیں کرنی، تنگیاں نہیں کرنیاں، بلکہ محبت نال پیار نال لوگاں نو اللہ دا دین سنانا۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے اللہ دے دسے اس فارمولے نو اپنایا اور اس فارمولے دے مطابق آقا علیہ السلام اللہ دا دین لوگاں تک پہنچاندے رہے، سناندے رہے۔ حضرات آج میں آقا دی سیرت دا ایک پہلو تواڈے گوش گزار کرن دا ارادہ کیتا ہے کہ مکے دی وادی ہے، مکے دی وادی اور صفا پہاڑی تے کھڑے نے، اللہ رب العالمین دا پیغام آ گیا کہ سونیا لوگاں نو اللہ دا دین سناؤ، اللہ دا دین لوگاں تک پہنچاؤ، اللہ دے رستے وال لوگاں نو دعوت دیو۔ آقا نے دعوت دا کام شروع کیتا، صفا پہاڑی تے کھڑے آواز لگا رہے، تمام مکے والے نو آواز دیندے نے، اے قریش تسی بھی آ جاؤ، اے بنو ہاشم دے لوگو تسی بھی آ جاؤ، او بنی امیہ دے لوگو تسی بھی آ جاؤ، سارے آ کے میری بات سنو۔ مکے دی وادی آقا دی آواز سن کے مکے دے تمام لوگ آقا علیہ السلام دے کول آئے، سردار بھی آئے، امیر بھی آ گئے، غریب بھی آ گئے، تمام مکے دے لوگ جمع ہوئے، سارے آقا علیہ السلام دے سامنے اکٹھے نے۔ اللہ دے پاک پیغمبر فرماندے نے اے مکے والیو، اگر میں تواڈے نال کوئی بات کرنا چاہنا ہوں، آج میں تواڈے سامنے ایک بات رکھنا چاہنا ہوں۔ پہلا تسی یہ دسو نا کہ میں تواڈے اندر 40 سال دی زندگی گزاری ہے، 40 سال دا عرصہ میں تواڈے اندر گزاریا ہے، تسا مینوں کیسا پایا؟ کا صادقن او کاذبا، تسا مینوں سچا پایا کہ جھوٹا پایا؟ مکے والے بیک زبان سارے بول کے کہندے نے اے اللہ دے نبی جی، اللہ دے پاک پیغمبر نے نبوت دا اعلان نہیں فرمایا، آج اعلان کر رہے نے۔ سارے لوگ کہندے نے اے محمد
صلی اللہ علیہ وسلم تساں ساڈے درمیان 40 سال گزارے 40 سال دا عرصہ ساڈے کول رہے ہو تہاڈی سچائی بھی بے مثال ہے تہاڈی امانت داری بھی بے مثال ہے اسی تانوں کائنات دے اندر سب تو سچا تے سب تو امانت دار تسلیم کرنے اللہ دے پاک پیغمبر فرماندے نے او لوگوں پھر میری ایک بات سنو میں تہاڈے سامنے ایک بات کرنا چاہنا اے پہاڑی دے اوپر جتے میں کھڑا نا میں تے اس پہاڑی دے اوپر میں تانوں دسنا اے چاہنا کہ اگر میں ایک کہاں اس پہاڑی دے پیچھے بہت بڑا لشکر ہے ہتھیاراں دے نال ایسے جڑا تہاڈے تے حملہ کرنے والا ہے کیا تسی میری بات نو منو گے یا پھر جا کے ویکھ کے آؤ گے سارے مکے والے بیک زبان کہندے نے سونیا تسی جو کہو گے اسی او تسلیم کر لواں گے اسی من لواں گے سانو جا کے ویکھن دیاں لوڑاں کوئی نہیں تسی سچ بول دے ہو تسی سچے ہو تسی دنیا تو سب تو زیادہ سچائی رکھن والے اللہ دے پاک پیغمبر نے فرمایا او مکے والیو آؤ آج میں تواڈے نال بات کرنا چاہنا میں تانوں ایک دعوت دینا چاہنا میری دعوت نو غور نال سن لو اے پتھراں دی بتاں دی پوجا جڑے کردے ہو نا تسی اللہ دے نال شرک کر رہے ہو انی نذیر لکم بین یدا عذاب شدید میری بات سن لو میں اللہ دا رسول بن کے آیا میں اللہ دا نبی بن کے آیا تانوں ایک آن والے عذاب تو ڈران آیا تسی اللہ دے نال شرک کر رہے ہو اس گناہ دی وجہ نال تواڈے تے عذاب آ سکدا ہے اس شرک دی وجہ نال تواڈے تے اللہ دیاں سختیاں آ سکدیاں نے اس شرک نو چھڑ دیو صرف ایک اللہ نو اپنا معبود برحق بنا لو ایک اللہ نو اپنا حاجت روا بنا لو ایک اللہ نو اپنا مشکل کشا بنا لو اننے سارے بتاں دی خداواں دی پرست چھڈ کے ایک اللہ دی عبادت کرن والے بن جاؤ حضرات اللہ دے پاک پیغمبر دی بات سنی آقا علیہ السلام دی بات سنی نا اللہ دے پاک پیغمبر دا فرمان سنیا اے اوہی مکے والے جڑے اجے تھوڑی دیر پہلا آقا نو صادق دے امین کہہ رہے نے آقا نو سچا کہہ رہے نے اونا لوگاں اللہ دے پاک پیغمبر دیا مخالفتاں شروع کر لیا ابو لہب مکے دا رئیس مشرکین دا سردار آقا دا چچا ہے آقا دی ولادت دی خوشی دے اندر لونڈی آزاد کر کے عید میلاد النبی منان والا آقا دی توحید نو آقا دی دعوت نو سن کے کہندا تبن لگا آل ہذا جماعتنا اے محمد نعوذ باللہ استغفر اللہ تو ہلاک ہو جائے حضرت کیا ہائے اللہ میری توبہ کیا اے دعوت دین واسطے سانو بلایا سے ابو لہب بڑے سخت انداز دے نال اللہ دے پاک پیغمبر دیاں تذلیلاں کردا بڑے سخت انداز دے نال آقا دی توہین کردا حضرات اے عید میلاد النبی منان والا سب تو پہلا جدے بارے آکھیا جاندا کہ جدو آقا علیہ السلام دی ولادت ہوئی ابو لہب دی لونڈی آئی آگے کہن لگی اے ابو لہب تیرے برا عبداللہ نو اللہ نے بیٹا عطا کیتا ہی تیرے برا عبداللہ دا بیٹا پیدا ہویا ایسا بیٹا آیا کہ بڑا خوبصورت دی بڑا سونائی انہیں بات سنی اشارے نال کہندہ جا تو آزاد ہاتھ دے اشارے نال کہہ دیتا تو آزاد اے عید میلاد النبی بنان والے دی اے بات اللہ نو اے پسند نہ آئی اللہ نے فوراً جبریل نو بیج دیتا اللہ فرماندے نے اے جبریل عرض کردے نے لبیک یا رب جلیل اللہ جی کی حکم نے اللہ فرماندے نے جبریل جلدی جانا میرے پاک پیغمبر علیہ السلام دی توہین کرنا ابو لہب نے شروع کر دیتی اللہ دا قرآن لے کے چلا جا اللہ رب العالمین دا قرآن آیا جبریل قرآن لے کے آیا تبت یدا ابی لہب
لهاب وتب ما أغنى عنه ماله وما كسب سيصلى نارا ذات لهب. اللہ فرماندے نے اے ابو لہب تیرے ہاتھ ٹوٹ جان. ایک بات یاد رکھن والی، جیڑا بندہ اللہ رب العالمین دے دین دا دائی ہوئے، اللہ دا دین لوگاں تک پہنچان والا ہوئے، اللہ دا پیغام لوگاں نو سنان والا ہوئے، او دی کوئی تذلیل کرے، اللہ اس بات دا جواب دیندے نے. اللہ اپنے دائی دا ہمیشہ تحفظ بھی کر دینے، ساتھ بھی دیندے نے. اللہ رب العالمین نے آقا دی توہین کرنے والے نو جواب دے دیتا. اللہ رب العالمین نے اپنے پاک پیغمبر علیہ السلام دی توہین کرنے والے نو جواب دیتا کہ جواب کی ہے اے ابو لہب تیرے ہاتھ ٹوٹ جان، تو آپ ہلاک ہو جائے. قیامت دے دن نہ ایدہ مال دے کم آئے گا، نہ ایدے آمال دے کم آن گے، بلکہ اے بڑک دی ہوئی آگ دے وچ سٹ دیتا جائے گا. اللہ اکبر. حضرات لوگ کہیں دن لوگاں دا کہنا ہے کہ ہر سوموار نو ابو لہب نو اس انگلی دے وچوں جیڑی انگلی نال نے اس لونڈی نو اشارہ کیتا قبر چ پیا پیا اینو پانی ملدا، اینو پانی پین نو جاری کیتا جاندا ہے. لیکن اللہ اعلان کر رہے ما اغنا عنہ مالہ وما کسب. اللہ فرماندے نے نہ ایدہ مال دے کم آئے گا، نہ ایدے آمال دے کم آن گے. اے حاجیاں دی خدمت کرن والا، اے او بندہ جنہیں اینے عمل کیتے نے باروں غیر ملکاں جو حاجی حج واسطے ہوندے، حاجیاں دی خدمت کردہ، ستو والا پانی پلایا کردہ، مگر آئے اے دے اینے ایک عمل انہوں کوئی فائدہ نہیں دیں گے. اللہ فرماندے نے اے دا کوئی عمل قابل قبول نہیں، انہوں کسے عمل دا اجر نہیں ملے گا، کسے عمل دا ثواب نہیں ملے گا. اے لوگ کہیں دے کہ انہوں پین واسطے پانی ملدا ہے. ہن ایتھے لوگاں دی منیے کہ اللہ دے قرآن دی منیے. اللہ دا قرآن کہندا ہے ما اغنا عنہ مالہ وما کسب. ایدہ مال تباہ ہو گیا، ایدے آمال تباہ ہو گئے. حضرات اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی دعوت ابو لہب نے منی نہیں. ابو لہب نے آقا علیہ السلام دی تذلیل کی تھی، توہین کی تھی. اللہ دے پاک نبی دی دعوت کی ہے. اللہ دے نبی فرماندے نے قولو لا الہ الا اللہ. او لوگوں پڑھ لو اللہ دے علاوہ الہ کوئی نہیں، اللہ دے علاوہ تہاڈا حاجت روا کوئی نہیں، اللہ دے علاوہ تہاڈا مشکل کشا کوئی نہیں. حضرات میرے پاک پیغمبر نے اس کائنات اندر کسے نو گالاں نہیں کڈیاں، میرے نبی نے کسے نو دکھ نہیں دیتا، میرے نبی نے کسے نو تکلیفاں نہیں دتیاں، بلکہ ایک ہی اعلان کیتا ہے اللہ دے علاوہ معبود اور کوئی نہیں، اللہ دے علاوہ عبادت دے لائق اور کوئی نہیں، اللہ دے علاوہ مشکل کشا اور کوئی نہیں، اللہ دے علاوہ تہاڈا بگڑی بنان والا، اللہ دے علاوہ تہانوں ذات عزتاں دین والا، ذلتاں دین والا، رزق دین والا، اس کائنات دے اندر تانوں خوشی اندر غمی اندر مبتلا کرن والا، آسماناں تے زمیناں نو بنان والا، جناں تے انساناں نو پیدا کرن والا، حیوانات تے جمادات نو بنان والا، سورج نو گرم کرن والا، چاند نو روشن کرن والا، ستاریاں نو آسمان دی زینت بنان والا، کائنات دے ذرے ذرے نو پیدا کرن والا صرف ایک اللہ ہے. اللہ دے پاک پیغمبر دی دعوت دے وے کہ اللہ دے علاوہ الہ کوئی نہیں، اللہ دے علاوہ مشکل کشا کوئی نہیں. کیونکہ پڑھو نا لا الہ الا اللہ، اللہ دے علاوہ الہ کوئی نہیں. حضرات آج اسی آقا دا کلمہ پڑھنے، آقا دے نال محبت دا دم بھرنے، مگر آقا نے جو دعوت دیتی اس دعوت نو سمجھ نہیں سکے. آج اسی آقا علیہ السلام دی دعوت نو قبول نہیں کر رہے. آج لوگ لا الہ الا اللہ بھی پڑھتے جا رہے، آج لوگ شرک بھی کرتے جا رہے، آج لوگ کلمہ بھی پڑھتے جا رہے. اللہ دی مخلوق نو
اللہ دی مخلوق کو مدد بھی منگ رہے نے. اج کلمہ بھی پڑھیا جا رہا ہے, اللہ نبی وارث بھی آکھیا جا رہا ہے. اج کلمہ بھی لوگ پڑھ دے, اولیاء دیاں قبراں تو مدداں بھی منگ دے. اج کلمہ بھی پڑھ دے, یا علی مدد دا نعرہ بھی لگایا جاندا. اج کلمہ بھی پڑھ دے, اج رکنی یا رسول اللہ بھی کہہ رہے. اج کلمہ بھی پڑھ رہے. پیر عبد القادر جیلانی رحمت اللہ علیہ کو مدداں بھی منگیاں جا رہی ہیں. اج کلمہ بھی پڑھ دے, درباراں والے کو بھی مدداں منگیاں جا رہی ہیں. حضرات اسا آقا علیہ السلام دی دعوت نو سمجھیا نہیں, اسا آقا دی دعوت تے غور کیتا ہوئے کہ اج ساڈی اے حالت نہ ہوئے. اج ازگر اسا کلمہ توحید نو دلوں منیا ہوئے, اج اسی شرک دے اندر مبتلا نہ ہوئے. حضرات اگر لا الہ الا اللہ دا ہوئی مطلب سی جڑا اج لوگ لیندے نہ پے, اگر یہ ہوئی مطلب سی تے پیار نال محبت دے نال عرض کرنا چاہنا اللہ دی ذات نو تے مکے دے مشرک بھی مانتے. اگر کلمہ پڑھن دا مطلب یہ سی کہ اللہ کو بھی منگو, اللہ دے علاوہ بھی منگو, تے پھر اللہ دی ذات نو مکے دے مشرک بھی من دے کہ اللہ ہے. او کیویں؟ اللہ دا قرآن اللہ فرماندے نے کل من یرزقکم من السماء والارض. قرآن کہندا وہ لوگ کہندے نے آسمانہ تو بارشاں برسان والا کون ہے, اسم زمین تو رزق کڈن والا کون ہے. اللہ دا قرآن کہندا امن یملک السمع والابصار, ویکھن والیاں نو اکھاں دین والا کون ہے, سنن والیاں نو کان عطا کرن والا کون ہے. ومن یخرج الحی من المیت ویخرج المیت من الحی, زندہ چو مردہ تے مردہ چو زندہ کٹن والا کون ہے. مردہ بیج دے وچوں زندہ فصلہ اگان والا کون ہے. اس زندہ فصلہ دے وچوں مردہ بیج نو پیدا کرن والا کون ہے. اللہ دا قرآن کہندا وَمَن یدبر الامر, کائنات دا سارا نظام چلان والا کون ہے. اللہ دا قرآن کہندا او مشرک 360 بتاں دی پوجا کرن والے, پتھر دے مجسمیاں دی عبادت کرن والے لوگ بھی جواب دیندے نے فَسَيَقُولُونَ اللَّهُ. اے مشرک جواب کی دیندے نے کہ سارا نظام چلان والا صرف ایک اللہ ہے. حضرات اللہ دی ذات نو مشرک بھی مان دے تو پھر انہوں نے آقا دی مخالفت کیوں کی تھی؟ ایک باری مکے دے مشرک کٹھے ہو کے آقا علیہ السلام دی خدمت دے اندر حاضر ہوئے. آگے کہن لگے سونیا اسی ایک تجویز لے کے آئے ہیں, اسی آپس دے اندر کمپرومائز کر لئیے, معاہدہ کر لئیے کہ اسی تو آڈی دعوت نو قبول کرنے ہیں, ایک اللہ دی عبادت کرنی شروع کر دینے ہیں, ایک عرش والے دی عبادت بھی کرانگے, اسی اللہ دی عبادت بھی کرانگے تے اپنے بتان دی پوجا بھی کر لیا کرانگے. کدی کدی اسی اللہ دی عبادت بھی کرانگے, اسی لا الہ الا اللہ بھی آکھانگے, اینا بتان دی نظر و نیاز بھی دے لیا کرانگے. کدی کدی اسی بتان نو پوچھ لانگے, کدی کدی اللہ نو یاد کر لانگے تے تسی انج کرو, کدی کدی لا الہ الا اللہ اعلان بھی کر لیا کرو تے کدی ساڈے بتان دی پوجا بھی کر لیا کرو. اللہ اکبر. حضرات سیرت دی کتاب میں لکھیا کہ مشرکین نے اے باتاں کیتیاں, اللہ رب العالمین نے فوراً جبریل نو قرآن دے کے نازل فرمایا. جبریل آ جاندا ہے, مشرکانو صاف صاف جواب دے دیتا جاندا ہے. اللہ دا قرآن آیا, اللہ فرماندے نے سونیا انہاں نو پڑھ کے سنا دیو. قل یا ایھا الکافرون لا اعبد ما تعبدون ولا انتم عابدون ما اعبد ولا انا عابد ما عبدتم ولا انتم عابدون ما اعبد لكم دينكم ولي دين.
اللہ فرماندے نے سونیا محبوبہ انہاں کافراں نو فرما دیو انہاں بتاں دی پوجا کرن والیاں نو اعلان کر دیو میں تواڈے بتاں دی عبادت نہیں کر سکدا اے بت تے مزار اے مجسمے تے نظر و نیازاں تھانوں مبارکاں ہون میں تواڈے دین تے ایک لمحے واسطے بھی عمل نہیں کر سکدا حضرات میرے پاک پیغمبر دی دعوت سے آج اسی اللہ دے پاک پیغمبر دی دعوت نو عام کر رہے ہیں اے دعوت بہت سارے لوگ ایسے نے جنہاں نو پسند ہی نہیں کہ اللہ بھی کردا ہے کہ اللہ دے علاوہ اور بھی کردے نے اے ہوئی دعوت لوگ مننا چاہندے لیکن اللہ کی کہندے نے لا الہ الا اللہ حضرات میں اللہ دے پاک پیغمبر دی دعوت دا تذکرہ کر رہے ہیں آؤ ذرا اللہ دا قرآن سن لو اللہ اپنے پاک محبوب نو فرما رہے ہیں اللہ فرمان دے وَأَنذِرْ عَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ اے محبوبہ اپنے عزیز و اقارب اپنے رشتہ دارانو میرا پیغام سنا دیو انہاں تک میرا پیغام پہنچا دیو انہاں نو میرے سخت عذاباں دا پیغام دے دیو میرے عذاباں تو ڈراؤ تاکہ لوگ شرک تو دور ہو جان توحید والا عقیدہ اپنا لیں تو جدو اے آیت نازل ہوئی نا اللہ دے پاک پیغمبر نے اپنے رشتہ دارانو بلایا آج تے سانو ایتاں دی سمجھ نہیں نہ ہوندی پئی کہ آیت کہندی کی ہے آیت دا مطلب کی ہے وَأَنذِرْ عَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ اپنے عزیز و اقارب نو بلاؤ اپنے عزیز و اقارب نو ڈراؤ اللہ دے عذاباں تو آقا علیہ السلام نے آیت آئی اللہ دا قرآن آیا اللہ دا فرمان آیا اپنے عزیز و اقارب نو بلایا کلے کلے چینو بلایا اللہ دے پاک پیغمبر نے فرمایا اے بنو ہاشم دے لوگوں سن لو اے قریش دے لوگوں سن لو اے عبد المطلب دی اولاد سن لو اے عبد مناف دی اولاد سن لو ایتھوں تک اپنی بیٹی سیدہ فاطمہ زہرا نو بلایا اپنی پھپھی صفیہ نو بلایا تے نال آقا فرماندے نے سن لو دنیا دا مال جنہ چاہو میرے کو لے لو دنیا دے اندر میں تواڈے حقوق ادا کر رہے ہیں حقوق ادا کرنوں تیار ہوں لیکن قیامت دے دن تواڈی نجات ہوئے گی تے صرف اور صرف تواڈے عملاں دے نال صحیح بخاری دے اندر مسلم دے اندر حدیث موجود کیا کہا فرماندے نے قیامت نو اگر نجات ہونی ہے تے عملاں نال آج اپنا عقیدہ درست کر لو آج اپنے آپ نو اللہ دے رسول دا فرما بردار بنا لو آج نیک عمل کما لو یہ ہوئی نیک عمل قیامت والے دن روشنی نور اور کامیابی دا وسیلہ بنن گے حضرات اے نہ سمجھنا کہ اسی آخر الزمان نبی دے رشتہ دار ہاں آقا فرما رہے اے نہ سمجھو کہ اسی نبی دے قریبی ہاں قیامت دے دن ساڈا نبی سانو عذاباں تو چھڑا لے گا آقا فرماندے نے قیامت دے دن میری رشتہ داری تواڈے کام نہیں آئے گی میری قربت تانوں فائدہ نہیں دے سکے گی قیامت دے دن اگر فائدہ ہوئے گا تو صرف اور صرف تواڈے عملاں نال ہوئے گا عقیدہ توحید نال ہوئے گا اتباع رسالت نال ہوئے گا حضرات آقا نے خود اعلان فرمایا کہ نیک عمل کرتے رہنا میری رشتہ داری دے نہ رہنا صرف رشتہ داری دے کیا آقا علیہ السلام دے رشتہ دار دے سارے ہی ہیں نا تم سے وہ سارے رشتہ دار ہی ہیں نا ابو جہل ابو لہب عتبہ شیبہ جنہاں نے کلمہ پڑھنا گوارا نہ کیتا حضرات آقا علیہ السلام دی رشتہ داری دی وجہ نال قربت دی وجہ نال نجات مل دی ابو لہب ابو جہل کدی بھی جہنم دا بالن نہ بن دے نجات ملنی صرف عقیدہ توحید نہ ملنی ہے اتباع رسالت نہ ملنی ہے اب اے لو حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ غلام نے بلال غلامی بلال غریب آقا دنال رشتہ داری کوئی نہیں بلال قریبی تعلق بھی رکھدا نہیں مگر جدو بلال نے کلمہ پڑھیا عقیدہ توحید نو اپنایا آقا علیہ السلام دی سنت نو اپنایا اللہ نے ایسیاں عظمتاں دتیاں ایسیاں شاناں عطا فرمائیاں کہ بلال چلدا زمین دے ویبیاں اے دے قدماں دی آواز جنت دے اندر سنائی دے رہی حضرات میرے پاک پیغمبر دی دعوت ہے میرے نبی دا پیغام ہے آقا علیہ السلام
इस्लाम ने मुहब्बत दे नाल प्यार दे नाल दावत तौहीद दित्ती। अमन होए पर जंग दी हालत अंदर भी दावत तौहीद दित्ती। तकरीबन 23 साल दा अरसा अल्लाह दे पाक पैगंबर होई दावत देंदे रहे कि लोगो पढ़ लो ला इलाहा इल्लल्लाह। अल्लाह ने कुरान पाक अंदर अपने पाक पैगंबर दी सीरत नूं बयान फरमाया। अल्लाह फरमांदे ने इन्नहुम कानू इज़ा कील लहुम ला इलाहा इल्लल्लाह। आका ने मुशरिकां नूं दावत दित्ती, काफरां नूं दावत दित्ती, यहूदियां नूं दावत दित्ती, ईसाइयां नूं एक ही दावत दित्ती कि पढ़ लो ला इलाहा इल्लल्लाह। अल्लाह दी वहदानियत नूं अपना लो। अल्लाह दे इलावा इलाह कोई नहीं, अल्लाह दे इलावा माबूद बरहक कोई नहीं। ते लोगां दा तरीका के यस्तकबिरून व यकूलूना इन्ना लतारिकु आलिहातिना लिशाइन मजनून। लोग कहते ने ये सब बुत्तां नूं छड्ड दईए, असीं 360 बुत्तां नूं छड्ड दईए, बेशुमार खुदावां नूं छड्ड दईए, सिर्फ एक अल्लाह दी बात मान लईए, एक अल्लाह दी इबादत करना शुरू कर दईए। ये कोई बात मजनून वाली लगदी है, ये बात कोई शायर वाली लगदी है। असी इस बात नूं मनदे नहीं। इन्हां लोगां ने अल्लाह फरमांदे यस्तकबिरून तकब्बर कीता, गरूर कीता, आका दी दावत और तालीम दा मजाक उड़ाया। अल्लाह ने इन्हां नूं आप ही जवाब दे दिता। अल्लाह फरमांदे ने बल जा बिल हक़ व सद्दक़ल मुरसलीन। अल्लाह फरमांदे ने दावत तौहीद देन वाला शायर नहीं जो हुंदा, दावत तौहीद देन वाला मजनून नहीं हुंदा, बल्कि मेरा सच्चा रसूल है, मेरा जरा पैगाम सुना रहा है। अल्लाह फरमांदे व इन्नकुम लज़ाइकुल अज़ाबिल अलीम व मा तुजज़ौना इल्ला मा कुंतुम तामलून। अगर तुसा मेरे नबी दी दावत नूं कबूल ना कीता, ऐ शिरकिया कम्मां नूं छड़ना गवारा नहीं करते, शिरकिया कम्मां च मुब्तला आ रहे, तो याद रखना क़यामत दा दिन आएगा, जहन्नम दा दर्दनाक अज़ाब तुहाडा मुकद्दर बन जाएगा। इल्ला इबादल्लाहिल मुखलसीन। जिन्हां लोगों ने आका दी दावत नूं कबूल कीता, अकीदा तौहीद नूं अपना लिया, शिरक दे कुफर तो तौबा कर लई, अल्लाह फरमांदे ने उलाइका लहुम रिज़्कुम मालूम फवाकिहु व हुम मुकरमून फी जन्नातिन नईम। इन्हां लोगों वास्ते अल्लाह ने जन्नत बनाई, जन्नत दियां मेहमानियां तैयार कर लियां। हजरात मेरे पाक पैगंबर दी सीरत एवे, मेरे नबी दी दावत एवे, मेरे नबी दा पैगाम एवे कि लोगों एक अल्लाह दी वहदानियत नूं कबूल कर लो, ओदे इलावा कोई इलाह नहीं। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने अल्लाह दे दीन दियां दावतां दित्तियां, लोगां ने तकलीफां दित्तियां, आका लोगां नूं दीन दा पैगाम सुना रहे, लोग वट्टर मार देने पे, पत्थर मार देने पे, लोगां रस्ते दे अंदर कंडे बिछाए, लोगां रस्ते दे अंदर गड़े खोदे, अल्लाह दे पाक पैगंबर नूं तकलीफां मिल रहीआं, लेकिन मेरे पाक पैगंबर इस्लाम ने कदी हिम्मत नहीं हारी। अज सानू कोई बंदा किसी नूं दावत दे दईए ना, नमाज दी, रोजे दी, हज दी, ज़कात दी, ते बहुत सारे अगों बंदे बड़े बड़े नेक भी मिल जाते हैं जेड़े बड़ा पैगाम सुनाते। इत्थे मैं एक दिन दावत देन गया, एक बंदे ने मैं कहा यार नमाज वास्ते तुहाडे अल आए हैं चौक च। वो बंदे अंदाज होगा कि इंज बैठा कुर्सी तरह इस तरह करके हाथ निकलो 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 निकलो, जिंदा बंदा जी, कोई टाइम नहीं साढ़े। आका अलैहिस्सलाम नूं बड़ी बड़ी लोगां तकलीफ दी, बड़ा बड़ा कुछ आख्या, लेकिन अल्लाह दे पाक पैगंबर इस्लाम ने ओहदे कोल मैं फिर गया दोबारा भी बाद फिर उन्हें आका ने कदी हिम्मत नहीं हारी कि लोग मैनू की कह रहे ने,
انہاں دے طریقہ کار کی یہ غصے نال بول دینے. اس واسطے میں کہنا چاہنا اللہ دے رسول کدے ہمت دا نہیں ہاریاں، اللہ دے رسول کدے ہمت دا نہیں ہاریاں، پاویں لکھ ٹل لائے بتاں دے پجاریاں، راہ دے وچ آیا جیڑا اوہی بت توڑیاں، رب نالوں ٹوٹیا نو رب نال جوڑیا، رب نالوں ٹوٹیا نو رب نال جوڑیا، چوکاں تے چرایاں وچ پڑھ دے قرآن رے، چوکاں تے چرایاں وچ پڑھ دے قرآن رے، اللہ مختار کل کر دے اعلان رے، لگ پاویں مشرکاں نے نک منہ موڑیا، رب نالوں ٹوٹیا نو رب نال جوڑیا، آئیاں تکلیفاں پاویں کیتی پرواہ نہیں، آئیاں تکلیفاں پاویں کیتی پرواہ نہیں، کہندے رہے ہو لوگو اللہ باج کوئی الہ نہیں، او دے اگے جھکو جنے جوڑ جوڑ جوڑیا، او دے اگے جھکو جنے جوڑ جوڑ جوڑیا، اللہ نالوں ٹوٹیا نو اللہ نال جوڑیا، مصیبتاں دے وچ سونے صبر کر کے دکھایا ہے، بتاں دے پجاریاں نو سدھے راہ لایا ہے، مشکلاں دے وچ بوا رب دا نہیں چھوڑیا، اللہ نالوں ٹوٹیا نو اللہ نال جوڑیا، اللہ نال جوڑیا، وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔